او قادر ماں باپ دا فرض ہے اولاد نو انگریز دے ڈھا نہیں بلکہ رب رسول دے دین والے پاسے ان دی ہدایت کرے اگو رب سونے دی مرضی او پھل لاوے نہ لاوے کیونکہ مالی دا کم پانی لانا تے بھر بھر مشکاں پاوے آج ساڈی قوم آندی ہے مولوی صاحب اساں مجبور ہو گئے ہیں اوے جیڑی ماں خود تیار کر کے نال ٹر کے سکولے چھوڑ کے آ سکتی ہے وہ قرآن نہیں پڑھا سکتی اصل سب دنیا دا جو کھیل ہے دنیا دے ہلکے ہوئے کھڑے ہیں خدا دیا بندیا جے ادھر محنت ہو سکتی ہے ادھر نہیں ہو سکتی مالی دا کم اوے پانی دینا بھر بھر مشکاں پاوے اوے مالک دا کم پھل پھل لانا او لاوے یا نہ لاوے مگر یہ اصول ہے سنگیا رب والے پاسے کوئی اگر ایک قدم دی کوشش کردا ہے نا مولا تعالی اگو 2 قدماں دی توفیق خود عطا فرما دے اور یہود و نصارا اور کفار نے مرد نو غیرت تو خالی کیتا ہے عورت نو غیرت تو خالی کیتا ہے ایدی وجہ کیا ہے ایدی وجہ یہ ہوئی ہے انہاں لوگاں نے جدو ویکھیا ہے کہ جب تک مسلماناں دے اندر خالد بن ولید محمد بن قاسم محمود غزنوی صلاح الدین ایوبی انہاں جیسے لوگ آندے رہن گے اے تے سانو نیڑے نہیں لگنے دین گے ہاں انہاں آکھیا اے طارق بن زیاد ورگے تھڈو جمنے بند کرو او کیویں ہون گے او انج ہون گے بھائی نہ مرد وچ حیا رہے تے نہ عورت جدو 2 حیا تو خالی ہون گے زمین ہوے گی کلر والی تے بوٹا کیویں خالص جمے گا توجہ نہیں جے فرمائی بولے اس واسطے مرد نو بھی دین تو بے دین کیتا ہے عورت نو بھی دین تو بے دین کیتا ہے تاکہ نسل تباہ و برباد ہو جاوے نسل تباہ ہوئے گی یہ نسل نو آپ انہاں دی نسل ساڈی غلام بنے گی جدو نسل غلام بن جائے گی خود بھی ساڈے در تے آ جان گے انہاں دی یہ سازش سی اج اپنی سازش دے اندر کامیاب ہو گئے اج اے ہوئی قوم ہے او ساڈے آبا و اجداد سن جنہاں دے ایک نعرے دے نال کفار دے اندر لرزہ طاری ہو جاندا سی اج اساں انہاں دی نسلاں وا اور کہنے ہیں یار ساڈے تو تے انگریز چنگا ہے اوے او کچھ آکھے نہ آکھے اپنے منہ میں آکھنے ساڈے تو تے انگریز چنگا ہے ساڈی قوم نہیں آکھدی اوے ساڈے تو تے انگریز چنگا ہے میں آکھیا تیری نگاہ دنیا نو ویکھ دیے تیری نگاہ نے ویکھیا کچھ نہیں اگر تیری نگاہ حقیقت نو ویکھ لیندی تے تو آکھدا ساری کائنات ایک پاسے میرے عربی رسول اللہ دا ایک فرمان ایک پاسے مگر اتھا دنیا نو مقدم کیتا دین دے اتے اور جیڑا بندہ دین دے اتے دنیا نو مقدم کر دے ہی نا حدیث پاک دے اندر ہوندا وہ کلمہ پڑھ دے مولا تعالی فرماوندا قال اللہ کذبتم جھوٹ پہ بولنا ہے جھوٹ پہ بولنا ہے سنگیا کلمے دے تقاضے نے دین دے تقاضے نے اور دین مصطفیٰ نے بندے نو ہر امر دی تعلیم دیتی ہے
کامیابی اور کامرانی دا راز یہ ہے، کامیاب اس وقت ہوئے گا جدوں اپنا ہر قدم انج اٹھا جی میں نبی دا دین آکھ۔ آخری گل ختم کرنا، حضرت جنید بغدادی رضی اللہ رحمت اللہ تعالی علیہ، آپ سرکار دے کول کسے پوچھے حضور تھوڑی زندگی بڑی کامیاب زندگی ہوندی ہے اولیاء دی، وجہ کی ہے؟ آپ نے فرمایا ہے ساڈی اولیاء دی کامیابی دی وجہ اے وے کہ اساں جیڑا کام کرنے آ نا پہلے ویکھ لیاں کیا اے دین دے اندر جائز ہے، پہلے ویکھی دے کہ شریعت جائز ہے، جے جائز ہوئے تے کر لینے ہاں، جے جائز نہ ہوئے تے نہیں کریدا۔ فرمایا ساڈی زندگی دی کامیابی دا راز اے ہوئی ہے۔ دعا کر مولا تعالی عمل دی توفیق نصیب فرماوے۔ اللہ تبارک و تعالی نبی پاک سرکار دے قانون دین اسلام قرآن دے نال سچی پکی محبت نصیب فرماوے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ امت مسلمہ کی بقا فقط نظام مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے نفاذ میں ہے۔